زینت ہو جاؤ، اللہ برکتاں عطا فرمائے۔ جڑے ساتھی باہر نے اندر تشریف لے آؤ۔ انتظامیہ احباب جڑے نے انہاں کول بھی گزارش ہے کہ اندر آ کے ہن بہ جاؤ، اللہ برکتاں عطا فرمائے جی۔ شکریہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين قال الله تبارك وتعالى في مقام آخر فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله۔ محفل نو برکت بنانے واسطے سارے ساتھی ایک دفعہ درود ابراہیم پڑھو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ نہ چاہدیاں بھی بعد انسان دے فیصلے وہ پورے نہیں ہوندے، مگر فیصلے اور جو کم اللہ چاہے وہ پورے ہوندے نے۔ انسان دی خواہش کچھ اور ہوندی ہے، مگر اللہ تبارک و تعالی دی طرفوں امر کچھ اور ہوندا ہے۔ اج دے اس تبلیغی اور اصلاحی پروگرام اندر میں ادنا نچیز طالب علم مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرات دے زیر اہتمام اس پروگرام نو اور مسجد دی زندہ دل انتظامیہ خصوصاً حاجی انصر محمود صاحب، میرے تایا جان چودھری محمد اسلم صاحب اور میرے انتہائی مشفق و مربی
خالد پرویز ایڈوکیٹ صاحب اور بھائی محمد ایوب صاحب اور دیگر احباب انتظامیہ جنہ دی محبت دا یہ نتیجہ ہے کہ آج تسی اور میں سب احباب اس مقام تے جمع ہاں۔ میرے اس پروگرام دی سرپرستی اہل علاقہ دے علماء کرام ماشاءاللہ گلدستہ دی شکل وچ فرما رہے ہیں۔ تعارف کرواواں تے وقت نہیں مگر بلا تمہید اپنی گفتگو شنید دا سلسلہ گفتگو شروع کر لینے ہاں۔ دیکھو قرآن پاک اندر جڑا پہلا سپارہ آخری رکوع ہے نا، اس دے وچوں ایک میں آیت پڑھی ہے، بلکہ ایک آیت دا کچھ حصہ میں پڑھیا ہے۔ اس دے اندر اللہ تعالیٰ نے جڑے ختم نبوت دے اصل گواہ نے نا، جنہ نے نبوت نو صحیح معنی اندر عملی نمونے پیش کیتا ہے، ختم نبوت تے ایمان دی شکل بن کے لوگاں واسطے اپنا کردار پیش کیتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے انہاں دی اس محبت نو اسی انداز وچ قبول کر دیاں امت نو یہ درس دیتا ہے کہ تسی ایمان لے آؤ جس طرح میرے نبی دے صحابہ لے کے آئے۔ کنہ دی طرح ایمان لے آؤ؟ سارے بولو، کنہ دی طرح ایمان لے آنا ہے؟ صحابہ دی طرح ایمان لے آنا ہے۔ جویں صحابہ کرام نے نبی علیہ السلام دے نال اپنے زندگی دے اوقات گزار کے دین حاصل کر کے عمل کر کے دسیا، اسی طرح این اللہ تبارک و تعالیٰ نے مینوں تے تانوں سارے نوں یہ درس دیتا ہے کہ تسی بھی اوویں ایمان لے آنا جویں صحابہ ایمان لے آئے۔ ہاں ہون ایک بندہ نماز مغرب جس طرح سی ادا فرمائی ہے، ظہر پڑھی ہے، عصر پڑھی ہے، مغرب پڑھی، عشاء بھی پڑھاں گے انشاءاللہ، صبح بھی پڑھی، نماز پڑھ دیں ایک بندہ سوال کر دے کیے، آؤ ذرا غور فرمانا۔ میرے ٹواڈے پیارے محبوب آقا حضرت محمد، دیکھو جڈے سونے منہ نے نا ٹواڈے اوویں سونا نام بھی ہے، تے جڈا سونا نام ہے، جڈا نام بلاندے انی کا آواز بھی تے بلند ہونی چاہیے نا۔ کی خیال ہے؟ صلی اللہ علیہ وسلم۔ سجے پاسوں آواز آندی ہے تے کھبے پاسوں نہیں آ رہی، تسی ماشاءاللہ سارے یک زبان ہو کے کہو میرے اور تواڈے پیارے آقا جناب محمد۔ اللہ کریم اس محفل دے رحمتاں فرمائے، اللہ تواڈے گناہ معاف فرمائے۔ الغرض میں اعلان کرنا چاہ رہے ہیں، اللہ دے سونے نبی نے نماز پڑھائے، صحابہ کرام پیچھے نماز پڑھ رہے نے، تے اللہ دے نبی نے بھی ایتاں پڑھیاں نے نا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، تے اگے اہدنا الصراط المستقیم۔ قرآن کی دس رہا ہے، اصل دے اندر تسی غور فرمانا، اللہ تعالی نے فرمایا اے میرا محبوب نبی تینوں تے میں ہدایت والا بنایا، کیونکہ نبیاں تے جس ویلے اللہ نبوت رکھ دے وے، نبوت والا تاج نبیاں دے سر دے اوپر سجایا جاندا ہے، اس دا مطلب ہے کہ اللہ انہاں دی رہنمائی سونی کر رہا ہے، اللہ انہاں دی تربیت سونی کر رہا ہے۔ اس واسطے اللہ کریم نے فرمایا او
میرے محبوب نبی جی تسی بھی پڑھ رہے ہو اہدنا الصراط المستقیم، فرمایا میرے صحابہ تسی بھی پیچھے پڑھ رہے ہو نا اہدنا الصراط المستقیم، فرمایا محبوبہ تسی تے پہلے ہدایت یافتہ ہو، میرے صحابہ تانوں چاہیے تسی ہدایت طلب کر دے پے ہو۔ اللہ تعالیٰ فرمائے محبوبہ سونا تو دعا پڑھے گا تے نماز تے مثال بن جائے گی۔ اے لوگ پھر مثالہ پیش فرما کے آکھن گے اے انہیں نہ جڑے الفاظ میرے ٹواڈے پیارے نبی نے اللہ اکبر نماز دی حالت وچ پڑھے نے نا، اس واسطے اللہ تعالیٰ نے تینہ نمازاں وچ جاری سورت فاتحہ رکھے، اس واسطے دنیا نو پتہ چل جائے میرے نبی نے نماز اندر سورت فاتحہ پڑھی ہے، وہ سار جنب جاری ہوئے یا سری ہوئے دونہ نمازاں اندر۔ اس مقام تو اے بات سمجھ لینا آسمان والا رب اس بات دا اعلان کر کے ساری امت دی رہنمائی کر رہا، ایمان والے اللہ تانوں پکار پکار کے کہہ رہا اہدنا الصراط المستقیم، تسی بھی منگیا کھلو اللہ تعالیٰ کولوں صحیح راستہ طلب کریا کرو۔ ہن جیڑی ایت میں سورت البقرہ دے اندر جناب پہلے سپارے دے آخری رکوع دے وچوں تے آخری ایتاں وچوں پڑھی ہے، وہ پڑھ کے تے میں اپنے خطبے دا آغاز کرنا وا۔ فرمایا وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، فرمایا سونا میرا رب اعلان فرما رہا ایمانوں میں لے آنا جی میں میرے نبی دے صحابہ لے کے آئے، جدو ٹواڈا ایمان صحابہ جیسا ایمان ہو جائے گا فَقَدْ اهْتَدَوْا، تو انو سیدھا راستہ مل جائے گا۔ جڑا نماز وچ کھڑا ہو کے عالم گڑھ دی اس مسجد وچ بیٹھ کے جامعہ مسجد وچ یا جناب ساریاں مسجداں وچ بیٹھ کے آج دا مومن نماز پڑھ دیا کلمے پکارے اہدنا الصراط المستقیم، چاہنے آئے نا کہ سیدھا راستہ مل جائے تے قرآن دس رہا ہے اور راستہ چاہی دے تے میرے صحابہ دی طرح ایمان لے آؤ، ایمان لے آؤ جی میں میرے نبی دے صحابہ لے کے آئے۔ اللہ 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 اللہ، میرے نبی دے صحابہ کی میں ایمان لے کر کے آئے، آؤ سارے نالوں پہلے ایمان دی دولت نہ تو انو مالا مال فرما دے ماں۔ اس قرآن دی ایت دی عظمت مقام مرتبہ تے شان تے نو دس جاواں، کتاب فضائل الاصحاب کتاب المغازی تے صحیح البخاری اندر میرے اٹواڈے پیارے ایک اور علم دی بات لے لو کہ جڑی کتاب المغازی ہے نا صحیح بخاری دی سارے نالوں وڈی کتاب ہے نا، جدے وچ جنگاں دے باب میرے نبی دی پیدائش دے واقعات، میرے نبی دے بچپن دے واقعات سونے میرے نبی دی وفات دے معاملات سارے اللہ نے اس اندر بیان فرمائے۔ آپ دی ازواج دا ذکر قرآن دے جناب بخاری دے اس باب کتاب المغازی اندر ہے۔ میں گال دسنا چاہنا ماں کہ فضائل الاصحاب اندر سونے جتھے اللہ حضرت عثمان دی عظمت نو بیان فرمایا گیا، اسی طرح میرے ٹواڈے پیارے نبی نے فرمایا سنو سنو آج رات حضرت عثمان اللہ باغیاں دے معاشرے اندر اپنی ہی رہائش گاہ تے نظر باندھنے نا خواب میرے نبی دا ویکھیا، خواب آیا تے خواب اندر میرے نبی نال ملاقاتاں ہو گئیاں۔ اللہ دے نبی نے فرمایا ہے میرے پیارے عثمان جی آج رات ویکھو تے صحیح کتنی سہانی رات ہے نا عثمان، میرے پیارے عثمان جی، او میرے پیارے عثمان جی، میرے پیارے عثمان بڑا لمبا روزہ رکھے ہوئے ہو، اللہ اللہ ہون وہ ویلا آن والا ہے، جلدی آ جاؤ میں حوضے کورس تے ٹواڈا انتظار فرما رہے ہیں، اللہ اللہ میں ٹواڈا انتظار کر رہے ہیں، بڑا لمبا روزہ رکھے ہوئے ہو، آ جاؤ نا میں اے جناب حوضے کورس تے انتظار
انتظار کر رہے ہیں رل کے روزہ کھولنے صبح تہجد ویلے بیدار ہوئے اللہ دے سونے محبوب نبی دے پیارے صحابی حضرت عثمان اپنی بیوی نائلہ رضی اللہ تعالیٰ عنہ نو فرما دینے فرمایا بی بی اے میری بیوی نائلہ فرمایا بی بی اصل دے اندر ایک گل ہے آج مینوں میرے نبی ملے تے وہ گل کر دے پہنے خواب دے اندر فرمایا لگ دے شہادت قریب آ گئی ہے اللہ نے انہیاں گلاں فرمائیاں میرے نبی نو جناب خواب سنانے دے بعد حضرت نائلہ نے ایک ٹاٹ نما ایک کپڑا دیتا حضرت عثمان نے اپنے کندھیاں تے لے لیا کندھیاں تے لے کے اللہ 2 رکعتاں نماز پڑھی ہے سونیا تہجد دی نماز پڑھی تہجد دی نماز پڑھی اللہ سونا دا قرآن کی کہہ رہا وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا سارے نہیں بولے جنہ قرآن مٹھا ہے انجھے تسی بھی مٹھاس پیدا کرو نا چاشنی پیدا کرو قرآن کیونکہ شہید ملت فرمایا کر دے سان خطیب خطاب خود نہیں کرتا سامعین کرواتے ہیں ہاں جی سامعین اندر وہ جذبہ ہونا چاہیے قرآن پھر ایویں نہیں پڑھیا جاندہ اللہ اللہ غور کرنا ذرا میرے اور تواڈے پیارے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی دے صحابی حضرت عثمان نے نماز 2 رکعت پڑھی ہے 2 رکعت نماز تہجد پڑھنے دے بعد آپ اپنے گھر اندر بیٹھے قرآن کھول لیا پڑھ دیاں پہلا سپارہ شروع ہے آخری آیات وچ آئے انہیتاں تے آئے نہ سونیا اللہ نہ سونا قرآن پڑھ دے پہنے پیارے عثمان انہی دیر نو باغیاں نے دیوار نو توڑیا اندروں داخل ہوئے نے سونیا اندروں داخل ہو کے حضرت عثمان دی طرف نیزہ چلایا حضرت بی بی اللہ اللہ سونیا جیڑی میرے پیارے عثمان دی بیوی نائلہ ہاتھ اگے کر دیاں نے ہاتھ دیاں انگلیاں وہ تلوار گھٹ دی ہوئی پیارے عثمان دے وجود اندر انٹر ہوندی پئی ہے داخل ہو رہی ہے نا حضرت عثمان دے جسم وچ او نیزہ جا کے لگیا تلوار لگی سونے حضرت عثمان قرآن پڑھ دے پہنے عالم گڑھ والیا اس فقیر دی بات نو سن لینا قرب و جوار تو آنے والے قرآن و سنت دیا پروانے مرکزی جمعیت دیس ادنا خطیب دیاں باتاں سن لینا دھیان نال سمجھ لینا غور کر لینا قرآن پڑھ دے پہنے نا میرے پیارے عثمان فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ کی بیان ہو رہا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ میرے واسطے میرا اللہ سارے بولو میرا اللہ میرے واسطے میرا اللہ میرے واسطے کافی ختم نبوت دا پہلا سالار ختم نبوت دا پہلا سالار ختم نبوت دا تحفظ کر دیا جان جان آفرین دے سپرد کر گیا جامع شہادت نوش کر گئے منصب شہادت تے فائد ہو گئے اللہ اللہ سونیا اعلان سن درا قرآن اس بات دا پیغام دے رہا دنیا جان دے لوگو سمجھ جاؤ جدو حضرت عثمان دے وجود بھی تلوار داخل ہوئی ہے نا تلوار جسم دے وچ لگ دی ہے نا اللہ پر ناڑ کٹی جی تے خون دی تیری نکلی تے قرآن دے ان الفاظاں تے آئے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ میرے واسطے میرا اللہ میرے واسطے میرا بولو بولو میرے واسطے میرا اللہ ہائے ہائے میرے واسطے میرا
اللہ ہی کافی ہے، میرے واسطے میرا اللہ کافی۔ عالمگڑھ والیاں اسٹیج تے کھڑو کے پوری بصیرت نہ کہہ رہا ماں، اہل ایمان دے جذبات نو جمع کر کے کہہ رہا میرے واسطے میرا اللہ۔ رات دے سونے واسطے، دن دے جرجنب لمحات وچ، انج کما تے دن دے اجالیاں وچ، رات دیاں تاریکیاں وچ، صبح گیا تے شام گیا، لیل و نہار گیا، ہر جگہ تے نعرہ لگاؤ میرے واسطے میرا اللہ۔ دیکھو نہ سونیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ، ایک گل سمجھ وچ آ رہی ہے نا پیارے ابراہیم علیہ السلام، اللہ جناب بیاد رکھن والے نبوت دی انج آکھاں اے جڑی نبوت اور رسالت جناب محمد الرسول اللہ۔ گج کے کہو، گج کے کہو، گج کے آخو صلی اللہ علیہ وسلم۔ اے جڑی نبوت والی بات ہے، اصل دے اندر اے نبی ہونے نا جڑے حضرت ابراہیم دے خاندان وچوں، میں گل سمجھا کے بعد جناب تیرے ذہن وچ پانا چاہنا وا۔ حضرت ابراہیم علیہ السلام نو جس وقت باغیاں نے زنجبیق اندر پا لیا، لوہے دے جناب اس اللہ اکبر سونیا جنگل وچ پایا، پا لینے دے بعد اللہ اکبر آگ جلائی گئی تے پیارے ابراہیم نو آگ بھی سٹیا گیا۔ اللہ چار فرشتے حسب ہمدردی آسمان تو زمین تے آئے، حضرت ابراہیم نال ملاقاتاں کیتیاں، فرما رہے نے سونیا آکھے تے زمین نو زلزلہ برپا کر دئیے، انہاں دیاں بستیاں کر دیویے، اگر تسی آکھو پار ماریے تے آگ انہاں دے گھراں اوپر پا دیویے، اگر تسی آکھو آسمان تو بارش برسا دینی، بارش برس جائے گی، فرمایا ساری آگ ٹھنڈی ہو جائے گی۔ اللہ فرما دینے آپ آئے ہو یا اللہ دی مرضی نہ لائے ہو، حسب ہمدردی آئے اپنی مرضی نہ لائے۔ فرمایا پھر میرا بھی پیغام سنو، حسبنا اللہ نعم الوکیل نعم المولا ونعم النصیر۔ وہی پیغام میرے واسطے میرا، بولو میرے واسطے میرا اللہ ہی کافی۔ اے کہہ رہے نے زمین تے ابراہیم کلا، آسمانہ تے میرا رب کلا۔ فرمایا سونیا مینوں کوئی ضرورت نہیں، آسمانہ والے رب نے فرمایا قُلْ یا نار کونی برداً وسلاما برداً وسلاما علی ابراہیم۔ سارے بولو سبحان اللہ، کتنا سونا میسج ہے۔ کی کیا فرمایا ابراہیم گھبراویں نہ، جے مینوں پکارے آئی پریشان نہ ہوویں۔ پھر ویکھ اللہ نے مدداں فرمائیاں، آگ نو آکھیا انی گلزار بھی نہ ہو جاویں، انی ٹھنڈی بھی نہ ہو جائیں، ابراہیم نو ٹھنڈ لگ جائے، انی آگ بھی نہ گرم ہو جاویں، اللہ کے ابراہیم دے بال بھی سڑ جان۔ فرمایا ہن تینوں آخریاں واں ایمان والیوں میں دسنا چاہنا، مثال دینا چاہنا، دنیا تے اوہ شجرہ اگر تسو کھولو نا، اللہ قاضی ثناءاللہ پانی پتے تفسیر مدری وچ لکھ دینا، حضرت عثمان دا 10 پیڑیاں جو پچھو جا کے رشتہ جناب ابراہیم نال جڑدا ہے۔ حضرت عثمان دا 10 پیڑیاں جو پیچھے رشتہ کنہ نال، بولو حضرت ابراہیم نال۔ نہ یقین آئے تے تدریب الدعا پڑھ لینا۔ میرے نبی نے فرمایا اور سنو اے میرے پیارے عثمان جی، جس ویلے اللہ تو انو منصب شہادت تے فائز کرے گا، اللہ تو انو بڑیاں عزتاں عطا فرمائے گا۔ حضرت عثمان سنو ذرا، ویکو تے صحیح نا، دنیا دے دشمن جڑے لوگ سننا، انہوں نے کیڑا ظلم ہے جڑا پیارے ابراہیم پیارے عثمان نال نہیں فرما لیا۔ اصل دے اندر
حضرت عثمان دی محبت میرے دل وچ بڑی راسخ ہوئی ہے. او دی وجہ یہ ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے دورے دماد بھی سن. اس نال ود کے اور کیڑی رشتہ داری ہو سکتی جہدے گھر وچ نبی دیاں 2 بیٹیاں. کدی غور کرو میرے نبی دے کول آئے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ. آپ دے ہون مبارک خشک تے آپ نہ اپنی جڑی زبان ہے اے اپنی زبان وہ اس طرح بار بار ہونٹاں تے لا رہے ہیں تے پیاس بڑی لگی. آپ فرماندے نے اللہ دے سونے نبی جی کی گل بار بار اپنی زبان مبارک ہونٹا تے لا رہے ہو سونے وجہ کی ہے؟ فرمایا پیارے عثمان جی پیاس لگی ہوئی ہے, پیاس دی وجہ کر کے صورتحال ہے کہ جناب دل دی گھبراہٹ بھی ہونا چاہ رہی ہے. حضرت عثمان فرماندے نے پانی میسر نہیں آیا. فرمایا کنویں تے یہودی دراج ہے, یہودی جڑا ہو سانو مسلماناں نو پانی نہیں برن دیندا. حضرت عثمان نے دوڑا لا چھڑیاں, یہودی نو آکھیا یہودیہ سودا کر لے, پہلے 1 دن دا پھر 2 دناں دا کار آئے, پیالہ بریا تے میرے نبی کو لے آ کے پیش فرمایا. فرمایا سونیا اے پیالہ لے لو. حضرت میرے نبی صلی اللہ علیہ وسلم دے ہونڈا دے نال میرے پیارے عثمان نے لگایا. جس ویلے سونیا ہونڈا دے نال لگایا پیالہ میرے نبی نے پانی پی لیا. پانی پی کے میرے نبی آسمانہ وال چہرہ اٹھایا تو کہنے لگے عثمان فی الجنہ, عثمان میرا جنتی ہے. کی کیا بولو پتہ چلیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اور دنیا جان والو چاندے ہو سیدھا راستہ مل جائے, صحابہ دی طرح ایمان لے آؤ. پھر ایک گلے حضرت عثمان نے پانی پلایا, جنت ملی. تے عالم گڑھ والے ہو تسی پانی پلاؤ تے اللہ تمہیں بھی جنت دے گا. یارو اسی تے مثال لینی نا, اسی تے نمونہ حاصل کرنا ہے, اسی جو اونا دی طرح ایمان لے آنا ہے. تو میرے نبی نے فرمایا او لوگوں جڑے پانی پلان والے اللہ تعالیٰ نے اونا واسطے انعام رکھے نے, اللہ نے اونا واسطے عظمتاں رکھیاں, اونا واسطے مقام رکھیا, اونا دیاں شرماں رب نے بلند کیتیاں. دنیا تے پانی پلانے والا نظام عام کرو, اللہ تانوں بھی جنت عطا فرمائے گا. ہاں ہاں بڑا پیارا عمل جے. ہون تے ڈار اینا ہوندا ہے اللہ دی قسم ہے. اگلے دن بیبیاں گجراں والے بندہ گل پیا سنائے, او بیبیاں پانی پین واسطے گھر انٹر ہوئیاں تے ایک بیبی کہنے لگی جی میں چلی ہوں واش روم ذرا مینوں پیشاب ہے میں پیشاب کر رہا ہوں. تے لیٹرین جا کے تے فون پہ کرے بھی گولیاں ہیں نے کیپسول. کوئی سمجھ آ رہی جے کسی گل دی؟ گولیاں ہیں نے تے کیپسول کوئی نہیں, تے کیپسول لئی ہو تے آ جاؤ. او تھوڑی دیر گزری تے کہندے انج 8-9 منڈے گنا سمیت گھر داخل ہوئے تو انہاں ساریاں بیبیاں نو نا زدو کو کیتا, جو کچھ ایسی سب کچھ لٹ کے لے گئے. دسو ہے ہن دسو کی بندہ نیکی کسے نہ کرے. لیکن گل ہے کہ اسی نبی پاک دے طریقے نو ویکھنا ہے. گھر نہ واڑو بوئے تے پلا سکدے ہو نا, کی خیال ہے؟ تے بچنا بھی چاہیے پہ حالات ہی ایویں دے نے. اج کل تے ہر بندہ ہی بھکھا ہے. جی وہ گل ویکھ لو چنگے بھلے کھاندے پیندے لوگ پھر بھی اس دے باوجود ڈاکے مارن دے نے. الغرض میرا اے موضوع نہیں, الغرض سونیا ویرا پیغام سنو ذرا. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا 10-15 منٹ گل اور کرنی ہے. اللہ دے سونے نبی جناب محمد تسی خطاب کروا لو جڑے 10 منٹ ہو جائے. سنو سنو ویرو سنو, میرے ٹواڈے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی نے فرمایا, سننا ذرا ایمان تازہ کرنا, جامع ترمذی دی حدیث. میرے ٹواڈے پیارے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے سونے نبی جی اعلان فرما رہے نے نا. ویکھو تے صحیح نا جڑی نبوت دی پہلی دلیل صحابہ کرام سننا. نبوت اصل دے اندر رسالت دا نام ہے. رسالت اللہ دے قرآن
قرآن دا نام ہے اللہ دی قسم ہے جن نے قرآن تے عمل کیتا ختم نبوت دا محافظ بنیا مرکزیہ ضلع گجرات نے پیغام جاری فرمایا ستمبر دا مہینہ جا رہا اسے مہینے اندر قادیانیاں نو اسی کافر قرار دروایا پاکستان دی سرزمین تے اے 6 جڑا ستمبر گزرے ہے اسے تاریخ نو قادیانیاں نو اسی بیڑے لائے قادیانیاں نو اسی منہ بند کروائے انہاں قادیانیاں نو اسی دکے دیتے کیوں دیتے انہاں نے نبوت دا اعلان کیتا آسمانہ والے رب نے فرمایا اور دنیا والے جس ویلے نبوت تے ڈاکے پہن سمجھ لینا میرے نبی دے صحابہ تے انگلیاں اٹھائیاں جاون گیاں اللہ اللہ سونیا پیغام سن میرے امیر دا پیغام سن میرے سپاہ سالار دا پیغام سن میرے اللہ اللہ بزرگ دا پیغام سن میرے وڈیاں دا فرما رہے نے دنیا والو جتے پیارے ابو بکر نو گالیاں کڈیاں جان سمجھ لو اگلا ٹارگٹ نبوت تے ڈاکا جتے حضرت عمر فاروق نو گالیاں کڈیاں جان اگلا ٹارگٹ ختم نبوت والا اللہ اللہ سونیا ادوں دے جڑے مشرک سن او صحابہ کرام تے ظلم کر دے سن اس غرض نال کر دے سن کہ او لوگ اصل دے اندر تکلیف جناب محمد الرسول اللہ نو دینا چاہندے سن لیکن میرے نبی اللہ اللہ آسمان تو رب سونا اعلان کر کے کی کہہ رہا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ہاں شانہ قرآن دیاں عظمتہ قرآن دیاں میرے محبوب دیاں شانہ قرآن نے بیان فرمائیاں جدو عثمان نو پیارے عثمان نو گانیاں کڈیاں جاون ادو سمجھ لینا اگلا ٹارگٹ نبوت فرمایا سونیا پیارے علی تے گالاں کڈیاں جاون حیدر کرار نو برا کیا جائے سمجھ لینا اگلا ٹارگٹ نبوت حضرت حسن دی شہادت بیان کی تھی جائے سمجھ لو حضرت حسن دی جناب اللہ اکبر انہاں نو جناب برا کوئی آکھے سمجھ لینا اللہ اللہ اگلا ٹارگٹ نبوت حضرت حسین دی شہادت بیان کی تھی جائے حضرت حسین نو برا کہن والے فرمایا اگلا ٹارگٹ نبوت اللہ اللہ سونیا جتے جناب واقعہ کربلا پیش آئے جناب کربلا دے 72 شہداء انہاں دے بعد ٹارگٹ نبوت اینج آکھا سونیا میرے نبی دے صحابہ کٹ دے رہے انہاں نے نبوت دے ڈاکے پاندے رہے انہاں دے دورہ وچ بھی نبوت دے اعلان ہوندے رہے کعب بن اشرف جڑا اعلان کردا رہا اللہ اللہ سونیا پھر اسی طرح کتے جناب اشرف علی تھانوی رسول اللہ دے نعرے وجدے رہے کتے جناب چشتی رسول اللہ دے نعرے وجدے رہے نبوت دے ڈاکے اسلام دے محافظہ نے بھی پائے میں تینوں دسنا چاہنا مرکزی جمعیت دا پیغام سن لے سمجھ سونیا مرکزی جمعیت تینوں درس کیڑا دینا چاہ رہی ہے اے درس دے رہی ہے آسمانہ والا رب آکھے تسی محافظ بنو ختم نبوت دے جویں میرے نبی دے صحابہ بندے رہے جویں میرے نبی دے صحابہ بندے رہنے ایویں ختم نبوت دے سلار بن جاؤ ایویں ختم نبوت دے اللہ جے سونا کیویں سلار بنیے فرمایا میرے نبی کھڑے ہو گئے مصلی تے آپ نے رفع الیدین فرمایا کندیاں دے برابر کیتا میرے نبی دے صحابہ نے اسی طرح کر کے بخایا فرمایا ایمان والے ہو تسی بھی اسی طرح کر لینا پھر میرے نبی نے اللہ اکبر رکوع جان لگیا ہاتھ کنا دی لو دے برابر جناب اوپر نو اٹھائے صحابہ نے اٹھائے عالمگڑھ والے قرب و جوار تو آن والے تم بھی اسی طرح رفع الیدین کر لمی رکوع چلا جا رکوع جا کے میرے نبی نے ہاتھ دیاں انگلیاں تھوڑیاں تھوڑیاں فاصلے وچ رکھیاں اپنے جناب گھٹنیاں تے رکھ لیاں میرے نبی رکوع وچ چلے گئے اس تو بعد میرے نبی دے صحابہ نے اویں انگلیاں اللہ اکبر گوڑیاں تے رکھ لیاں رکوع اندر چلے گئے رکوع اندر گئے
میرے نبی رکوع تو واپس آئے، اللہ دے سونے نبی نے ہاتھ اٹھائے، صحابہ نے بھی ہاتھ اٹھائے۔ اسی طرح مثالاں موجود نے، نہ جا اسلام دا مطالعہ کر، حضرت اللہ میرے نبی دے صحابہ نے آپ نو سجدے دی حالت وچ جاندے ویکھیا، آپ نے پیچھوں پاؤں جوڑے، میرے نبی دے صحابہ نے پاؤں پیچھوں جوڑ لے۔ اللہ میرے نبی دے صحابہ نے ویکھیا، اللہ دے سونے نبی نے سجدے وچ ہاتھ جڑے نے نا کناں دے برابر، جتوں کنیاں دے برابر تک رکھنا، فرمایا گردن دے برابر میرے نبی دے صحابہ نے ویکھیا۔ اللہ دے نبی دے صحابہ نے سجدے وچ جا کے ہاتھ اوتھے رکھ لے، میرے نبی دیاں کونیاں کھلیاں ویکھیاں، میرے نبی دے صحابہ نے کونیاں کھلیاں کر لیاں، نہ رانا دے نال پنجابی ترجمہ کر کے دساں پٹا نال بھی نہیں لائی تے نہ زمین نہ لائی۔ میرے نبی دے صحابہ نے ویکھیا، میرا سونا نبی دو سجدہ دے درمیان بیٹھیا، آپ دعا پڑھے، میرے نبی دے صحابہ پڑھے، سجدہ کیتا، میرے نبی دے صحابہ بھی سجدہ کر لیا۔ دوسری رکعت وچ کھڑے ہون تو پہلے میرے نبی دے صحابہ نے ویکھیا، اللہ دے نبی نے جلسہ استراحت فرمایا، اللہ دے نبی دے صحابہ نے بھی اوویں کر لیا۔ عالم گڑھ والیا، کتاب و سنت دے پروانیا، تو بھی کر لے۔ فرمایا میرے نبی دے اللہ اکبر پہلے تشہد وچ آپ نے کھبا پیر بچھایا، سجے پیر نو کھڑا کر لیا، اس پاؤں دے اوپر بیٹھے، میرے نبی دے صحابہ نے ویکھیا، اسی طرح آپ نے بھی کر لیا۔ دوستو بات سونیا، میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے آخری تشہد وچ اپنا پاؤں اے جڑا دوسری یعنی سجے پاؤں دے نیچوں باہر نو رکھیا، آپ زمین تے بیٹھ گئے، میرے نبی دے صحابہ ویکھیا اوویں کر لیا، میرے نبی دے صحابہ نے ویکھیا آپ انگلی دا اشارہ تشہد شروع ہون تو لے کے آخر تک کر دے رہے، میرے نبی دے صحابہ بھی کر دے رہے۔ ہاں میرے نبی دے صحابہ نے ویکھیا، اللہ دے سونے نبی نے سلام پھیریا، دوسرے پاس سے سلام پھیریا، میرے نبی دے صحابہ ویکھیا، انہوں نے بھی پھیر لیا۔ پھر میرے نبی نے ہلکی جی آواز، زیادہ نہیں کیا، بڑی بلند آواز نہ نہیں، ہلکا جی میرے نبی نے فرمایا اللہ اکبر، پھر اس تو بھی دھیمی آواز نال استغفر اللہ تے استغفر اللہ، میرے نبی دے صحابہ میں کر لیا۔ پھر میرے سونے نبی نے سنتا جا کے کار پڑیاں تے میرے نبی دے صحابہ نے بھی سنتا، بولو بولو کتھے پڑیاں؟ گھر جا کے پڑھیاں، میرے نبی دے صحابہ نے بھی اویں عمل کر لیا۔ اللہ صحیح البخاری، اللہ اے جناب کتاب جڑی ہے میں پہلے بیان فرمائی ہے نا، میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ویکھو نا، میرے نبی ایک جنگ تو آئے تھے، آپ دے سر مبارک تے کالا امامہ، میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ اکبر سار اندر خارش ہوئی، آپ نے امامہ مبارک اتاریا، میرے نبی دے صحابہ نے ویکھیا، اللہ دے نبی نے چیر درمیان وچوں کڈیا، میرے نبی دے صحابہ نے پھر چیر ساری زندگی درمیان وچوں کڈیا۔ اللہ دی قسم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، فرمایا میرے نبی نے قضا کرنے تو منع فرمایا۔ علماء دی کھیپ سونیا، قضا کیا ہے؟ ایک چیر جڑے نے سیڈاں تو واہ لینا، چیر سجے پاسے کرنا یا کھبے پاسے کرنا، میرے نبی نے منع فرمایا۔ اللہ قضا دا دوسرا معنی قاضی سناؤنا پانی پتیے بھی لکھے ہے، آپ فرما دینے اے سیڈاں تو وال کٹانے تو اتے وال رکھ لینا، اے شریعت اجازت نہیں دین دی۔ میرے نبی دے صحابہ نے میں کہا اے جس طرح دے بال ایتھوں اسی طرح اوپروں بال برابر برابر، میرے نبی دے صحابہ بال برابر برابر۔ میرے نبی صبح مسجد وچ آئے، آپ دیاں اکھیاں مبارک وچ سرما، میرے نبی دے صحابہ سرما پایا، ختم نبوت دے سلارہ نے اسی طرح حفاظت فرمائے۔ پھر اس تو بات سونیا، میرے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی دے صحابہ فرمان دے اسی اللہ دے نبی نو میں کہا آپ دی شلوار ٹکھنیا تو اوپر تو میرے نبی دی شلوار، میرے نبی دے صحابہ دی شلوار بھی ٹکھنیا تو بولو بولو۔ لیکن آج دا مسلمان کی سمجھے، آج دے مسلمان نو کی پتہ ہے، کوئی آکھے
مرزا بھی نبی ہے تے آخ دے ہوئے گا جے کوئی آکھے آکے مسلمہ قذاب جھوٹا وہ بھی نبی ہے کہندے ٹھیک ہوئے گا اللہ جنہاں نے عمل نمونے وچ ختم نبوت دے محافظ بن کے اپنے آپ نو پیش فرمایا انہاں کولوں پوچھ جنہاں نے بدر وچ جاناں دتیاں انہاں نو پوچھ جنہاں نے نبوت واسطے بدر لڑیا عہد لڑیا خندق لڑیا حنین لڑی اور یار جا کے کھول بخاری پڑی پئی ہے ساری ہر صفحہ خون جناب ہر صفحہ تے ہر ورق خون دے نال رنگین نظر آئے گا میرے نبی دیاں ان صحابہ دیاں اتنی قربانیاں اسلام واسطے آج صرف مسلمان ہی رہ گیا جڑا اپنے آپ نو کہے کہ نماز بھی کوئی نہیں روزہ بھی کوئی نہیں حج بھی کوئی نہیں صدقہ خیرات بھی نہیں تے کہے جنتی پکا جنہاں نو اعلان کیتا گیا بھی یہ جنتی نے وہ ساری رات مسلیت دے گزار کے کہن اللہ مینوں معاف کر دے تے جنہاں لئی کچھ بھی نہیں ہو کہن اسی جنتی ہاں نا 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 یہ غلط بیان ہے ان نہیں تربیت کر اپنی صحابہ دی طرح ایمان لیا جو میں نبی دے صحابہ رات نو میرے نبی نو تہجد پڑھ دیں ویکھیا میرے نبی دے صحابہ بھی ہوں میں تہجد پڑھ دیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اگر تسی چاہندے ہو ہدایت ملے نماز میں تے کہی جاندے ہو اہدنا الصراط المستقیم پتہ بھی تے ہوگا نا منگن کی دے ہے وہ علم تے ہوئے گا کی مانگ رہے ہیں سمجھ آئے گی شعور آئے گا اس واسطے آخری پیغام میرے محبوب دی عظمت دا ختم نبوت دا اگر میرے نبی دے صحابہ تے کسی نے انگل اٹھائیے تے سمجھ لو اگلا نشانہ جناب محمد الرسول اللہ کیونکہ میرے نبی دے صحابہ اپنی مرضی نال نہیں اللہ دے رسول دے طریقے نال چل دے سن کیویں چل دے سن بولو اللہ دے رسول دے طریقے اصل دین ہے اللہ تبارک و تعالی میرے زبان وچوں جڑے کو غلط الفاظ نکلے مولا میرے نفس دا شر ہے اللہ ساڑھے دلاں وچوں ختم کر دے مٹا دے ڈیلیٹ کر دے اللہ جو سونیاں سچیاں تے سلکھیاں تیرے دین دیاں گلاں کیتیاں اللہ ساڑھے دلاں وچ راسخ فرما دے اللہ ساڑھی اصلاح دا ذریعہ بنا دے اللہ جی میں صحابہ ایمان لے آئے سانو بھی اسی طرح ایمان لے آنے دی توفیق عطا فرما سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک احباب واسطے